السلام علیکم دوستو، میں تہاڈا میزبان صداقت علی تے تسی ویندے پئے سونا پنجاب ٹی وی۔ سب تو پہلے اپنے چینل نوں کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن دا بٹن دباؤ تاکہ ساڈی ہر آن والی ویڈیو تہاڈے تک بآسانی طریقے نال پہنچ سکے۔ اج اپنے ویراں واسطے سائیوال کراس وچھی دی ویڈیو لے کے آئے ہیں۔ دوجے مالک یہ کہندا ہے کہ دوجا صبح سوئی ہے، باقی مالک نال گلاں کرن تے میرا کیمرہ مین تہانوں دوجے وچھی دی ویڈیو وکھاندا ہے۔ ਇਹ ਕੈਮਰਾ ਤੂੰ ਡਰੀ ਖਲੋਤੀ ਹੈ ਬਾਕੀ ਮਾਲਕ ਕੋਲ ਪੁੱਛਾਂਗੇ ਕਿੰਨੇ ਦਿਨ ਹੋ ਗਏ ਸੂਈ ਨੂੰ, ਕਿੰਨੀਆਂ ਥੱਲੇ ਤਾਰਾਂ ਨੇ। ਥਣ ਵੇਖ ਲਓ, ਸੋਹਣੀਆਂ ਵਿਟਲਾਂ 'ਤੇ ਨੇ, ਮੁੱਠ ਭਰ ਨੇ। سرو کونی ہے، مٹھ پر تھائیں نے آئے اس گاں دے مگر وچھی ہے، ماشاءاللہ سونی ہے۔ متھے تے تھوڑا جا سفید نشان ہے، پچھلیاں لتاں ادھیاں لال نے ادھیاں سفید۔ آ ناڑوا بھی ہے، دو تین دن ہوئے نے لگدی نوں سوئی نوں۔ مزید مالک کول پوچھاں گے کی ان دی ڈیمانڈ کردے نے، کنے تکر دیندے نے۔ آئے جی چاچا جی، السلام علیکم۔ وعلیکم چاچا جی، نام کی ہے؟ محمد یعقوب۔ محمد یعقوب چاچا جی، آج کنویں صبح؟ آج دوسرا صبح ہے۔ دوسرا صبح سوئی ہے، کدوں دی سوئی ہے؟ آج چوتھا دن سوئی۔ چوتھا دن جی۔ تین دے تھلے بولا کنا کسی؟ بولا تین دے چولے چویا میں 7 کلو۔ 7 کلو تو ہون ہے، ہون ہے اس ٹائم دین دی بھی دو تھنا تے 10 کلو دے۔ 10 کلو اگر کوئی چوے ٹھنڈا دودھ تو اسے 10 کلو پورا کراو دے انشاءاللہ جی، اللہ دے۔ تے چاچا جی، ان دی پیار محبت والی ڈیمانڈ دس دیو۔ ان دی پیار محبت والی؟ ہاں جی۔ تسی میرے پتراں جا بجا جی۔ ہاں جی۔ زمیندار بندا نا، میں واپاری ہاں۔ صحیح۔ ضرورت پیچھے بیچنا ہے، 60 تو گھٹ میں نہیں۔ 160 جی؟ کہ کلا 60؟ 160 160 کلے 60 دی ان دی بچی۔ ٹھیک ہے جناب۔ تے چاچا کوئی پیار کرو دے کہ نہیں؟ نہیں، تھوڑا بہت ہو جاوے چلو تے کوئی نہیں ہوندا۔ 2-4 ہزار دا تا کر ہی دیو دے۔ چلو کر لاں دی، یا ڈوڈے نال کوئی 1000 دو تے کر لاں دا۔ اچھا، 2000 دو دا کرو دے جی۔ ٹھیک ہے چاچا جی۔ ڈوڈی گاں میری اوتھے گئی بھی نہ پسند ہوے تے میری واپس کر دینا۔ ٹھیک ہے جی۔ ہاں جی، آپ اللہ معاف کرے۔ چاچا جی، آ کیڑی نسل نال کیڑی نال تعلق رکھ رہے اسی آپ جی؟ نہیں نہیں، گاں جی، گاں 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 جی، ولائتی تے اپنا سائیوال تے کراس ہے۔ سائیوال کراس ہے جی۔ لو جناب، تسی سن لیا مالک دیاں گلاں تے مالک نے ان دا ریٹ کیتا 1,60,000 تے ان دے وچ تھوڑا جا پیار محبت ہوے تا 2-4 ہزار دا، زیادہ نہیں۔ اگر